بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے جو پوری کائنات کا خالق کے مالک کے حاجت روا ہے مشکل کشا. اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جو پوری کائنات کا رہبر بن کے آیا ہے، رہنما بن کے آیا ہے، پوری کائنات نال اعلیٰ بن کے آیا ہے، پوری کائنات نال عرفہ بن کے آیا ہے، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے. لمحی گل دا نہیں کوئی فائدہ یارو، لمحی گل دا نہیں کوئی فائدہ یارو، اساں نیڑیوں گل مکاونی ہے. لاہور دے رہن والے گل او کریے جڑی کام قیامت نو آونی ہے. واپس آ جا بھولیا راہیا، واپس آ جا بھولیا راہیا، جڑے راہ ٹرے ہیں اے او راہ نہیں. پہ جا سڑک مدینے والی ہو سے زندگی بھر گمراہ نہیں. اللہ پاک دے کول ہی شفا مرضاں دی، کسے ہور دے کول شفا نہیں. میرے دوستو، میرے بھائیو، میرے بزرگوں، اج دی اس پروگرام دے اندر، اس محفل دے اندر اج دی حاضری میری اور تہاڈی ملاقات کران والے میرے برادر محترم، میرے بھائی، بڑی محبت والے میرے دوست بھائی محمد عبداللہ صاحب، جنہاں دی پرزور اپیل دے ہوتے اسی انشاءاللہ تعالی حاضر ہوئے ہیں اللہ دی رضا واسطے. میں دعا کرنا اللہ ساڈے اس بڑے بھائی نو حضرت مولانا محمد عباس خلیق صاحب، اللہ انہاں دے رحمتاں دے نزول فرمائے. اچھی آمین کہہ دو انشاءاللہ تعالی. میرے ٹائم دا تانوں پتہ نہیں لگنا کیڑے ویلے میرا ٹائم گزر گیا. میرا سفر بھی اللہ دی رضا واسطے، میری نعت بھی اللہ دی رضا واسطے، میری حمد بھی اللہ دی رضا واسطے، میرا بیان بھی اللہ دی رضا واسطے. جدوں دی توبہ کیتی ہے میری زندگی بھی اللہ دی رضا واسطے. اکثریت دے اندر دن رات سفراں دے اندر پروگراماں تے میرا ایک میسج ہوتا ہے کہ جیڑا کم اللہ دی رضا واسطے کیتا جائے او دے دنیا تے بھی فائدے ملدے نے، قبر وچ بھی فائدے ملدے نے، آخرت نوں بھی فائدے ملدے نے. صحیح البخاری دے اندر حدیث موجود ہے، فرمایا مدنی کریم صلی اللہ علیہ وسلم نے، صحابیوں، کچھ لوگ نہ نبی ہوں گے نہ وہ شہداء ہوں گے، قیامت کے روز ان کو نور کے منبر پر بٹھایا جائے گا، ان کے چہرے 14ویں رات کی چاند کی طرح چمکتے ہوں گے، نبی اور شہداء دیکھ کر رشک کریں گے. صحابہ کرام عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ کون خوش نصیب ہوں گے؟ تو مدنی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وہ لوگ وہ ہوں گے جنہوں نے محبت بھی کی تو اللہ کی رضا کے لیے، نفرت بھی کی تو اللہ کی رضا کے لیے. دعا کرو
اللہ ساڈے دلاں نوں نرم کر دے، اللہ ساڈے دلاں دی نفرتاں ختم کر دے، دلاں دے بغض ختم کر دے، دلاں جو حسد ختم کر دے۔ میں تو اکثر آخیا کرنا، دل میں توحید کی ہو ایسی لگن، روح میں چلتی رہے، دل تڑپتا رہے۔ جنہاں نو سونے نبی نہ پیارے ایک ہاتھ کھڑا کرو، جنہاں نو اللہ نال پیارے دوجا ہاتھ کھڑا کرو، تے جڑے قرآن دی سن مندے ذرا کھڑے ہو جاؤ تے اگے اگے آؤ، اگے اگے آ جاؤ، کچھ نہیں اگے آ جاؤ، بیٹھ جاؤ بیٹھ جاؤ، کھڑے ہو کے کرو پھر، نہیں بیٹھ کے ٹھیک، اگے اگے آ جاؤ، تھوڑا جا اگے اگے آ جاؤ یار، میرے ٹائم نے انشاءاللہ تعالیٰ تمہیں پتہ نہیں لگنا، آ جاؤ اگے اگے، ویڈیو بن رہی ہے، لائیو چل رہی ہے، دنیا دیکھ رہی ہے۔ میرا پیغام تھوڑے دوستان دے نام کیوں جی قاری صاحب ماز کوثر صاحب الحمدللہ انہاں دی نویں شادی ہوئی ہے، دعا کرو اللہ انہاں نیک صالح بیٹے عطا فرمائے، بھائی آمین کہہ دو، جنہاں کول اولاد نہیں اللہ رب العالمین انہاں نوں اولاد عطا فرمائے۔ میرے بھائی عبداللہ صاحب نوٹ کرو، دل میں توحید کی ہو ایسی لگن، روح میں چلتی رہے، دل تڑپتا رہے، زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر، زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر، یا اللہ نکلتا رہے، یا اللہ نکلتا رہے، یا اللہ بولو بولو، یا اللہ نکلتا رہے، زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر، یا اللہ نکلتا رہے۔ یہ بتاؤ کہ حاجت روا کون ہے، یہ بتاؤ کہ مشکل کشا کون ہے، کہہ دیو کہہ دیو، یہ بتاؤ حاجت روا مشکل کشا، یہ بتاؤ کہ حاجت روا کون ہے، یہ بتاؤ کہ مشکل کشا کون ہے، رزق دیتا ہے جو پوری کائنات کو، رزق دیتا ہے جو پوری کائنات کو، ان کی قدرت سے نظام چلتا ہے، یہ زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر، زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر، یا اللہ نکلتا رہے، دل میں توحید کی ہو ایسی لگن، دل میں توحید کی ہو ایسی لگن، روح میں چلتی رہے، دل تڑپتا رہے، زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر، یا اللہ نکلتا رہے۔ خود خدا نے یہ قرآن میں کہہ دیا، میں نے مدنی کو اتنا ہے رتبہ دیا، خود خدا نے یہ قرآن میں کہہ دیا، میں نے مدنی کو اتنا ہے رتبہ دیا، جو نہ مانے گا باتیں محبوب کی، جو نہ مانے گا باتیں محبوب کی، وہ جہنم میں ظالم ہی جلتا رہے، جو نہ مانے گا باتیں محبوب کی، وہ جہنم میں ظالم ہی جلتا رہے، زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر، یا اللہ نکلتا رہے، یا اللہ نکلتا رہے، دل میں توحید کی ہو ایسی لگن، روح میں چلتی رہے،
تڑپتا رہے زندگی کا مزہ ہے کہ ہر سانس پر یا اللہ نکلتا رہے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول موضوع یہی ہے لیکن سارا ترجمہ شعراں دے اندر ہوئے گا انشاءاللہ سارا ترجمہ شعراں دے اندر ہوئے گا سنیے بڑی ایک نعت سنی تسی اب تو بس کی دھن ہے کہ مدینہ دیکھو اب تو بس کی دھن ہے کہ مدینہ دیکھو اب تو بس کی دھن ہے رب کا منگتا ہو جو منگتا رب کا منگتا ہو جو منگتا نہیں ہونے دیتا رب کا منگتا ہو جو منگتا نہیں ہونے دیتا رب کا منگتا ہو جو منگتا میرے ہر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی کہہ دیو اچھی کہہ دیو میرے ہر عیب کی کرتا ہے وہ پردہ پوشی میرے جرموں کو تماشا میرے جرموں کو تماشا میرے جرموں کو تماشا نہیں ہونے دیتا رب کا منگتا ہو جو منگتا رب کا منگتا ہو جو منگتا نہیں ہونے دیتا رب کا منگتا ہو جو منگتا میرے اللہ میرے ہر عیبوں کو معاف کر دینا آمین کہہ دیو آمین کہہ دیو بڑا پیارا جملہ اور دل دی تختی تے لکھ کے لے جانے سنیے یہ شعر بھی اللہ نے بنایا تو بیت اللہ چ کھلوتے ہیں بنوایا اور جڑا جڑا کلام بیت اللہ دے اندر لکھے ہے انشاءاللہ سنا کے جاواں گا نواں کلام انشاءاللہ تعالی سنیے میرے اللہ میرے ہر عیبوں کو معاف کر دینا کیونکہ تو مجھ کو کسی غم میں کیونکہ تو مجھ کو کسی غم میں نہیں رونے دیتا کیونکہ تو مجھ کو کسی غم میں نہیں رونے دیتا رب کا منگتا ہو جو منگتا رب کا منگتا ہو جو منگتا نہیں ہونے دیتا رب کا منگتا ہو جو منگتا کہہ دیو تے پھر کیوں نہ یہ تے اردو دا کلام ہے نا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول اجے اللہ دی شان ہی شروع ہوئے گی انشاءاللہ تے پھر میں کیوں نہ آکھاں کراں پنجابی ترجمہ کراں انشاءاللہ تعالی بھائی جمیل صاحب دے والدین تے اللہ رحمتاں دے نزول فرمائے کچھ یار نہیں مینوں پتہ ہے انہاں آواز جتھے پہلے سی اوتھے رہن دیندا نا تے پھر ٹھیک سی ہن آواز ذرا سیٹنگ آؤٹ ہے سنیے ذرا میں انشاءاللہ تانوں سمجھ آئے گی سنیے
اسی رب دا قرآن سنانے جے تو نہ مننے تے بری گل سونے دی حدیث پچانے جے تو نہ مننے تا بری گل کیوں ظلم کماندے ہو کیوں ظلم کماندے ہو ایک رب چھڑ کے تے کیوں در در جاندے ہو پنجابی دے لفظ نے ہزاراں دی تعداد اللہ دی رحمت نال جواب دیتے نے اللہ دی مہربانی نال ہزاراں قوالیاں جنہاں دے رد لکھے نے لیکن ایتھے انشاءاللہ تعالی ایتھے اس واسطے آئے کہ میرا مالک ساڈے تے راضی ہو جائے مقصد یہی ہے نا تے پھر میں کیوں نہ اعلان کراں سنیے رب العالمین دی شان دے بارے اعلان کرنا چاہنا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول بخشن والا کون ہے بولو تے صحیح کون ہے اللہ بخشن والا ہے اللہ جنت دین والا ہے اللہ ہی معاف کرنے والا ہے پھر کہنا پوے گا تو اے بخشن ہار مولا تو اے بخشن ہار تو اے بخشن ہار مولا تو اے بخشن ہار تو اے بخشن ہار مولا تو اے بخشن ہار 70 ماما نالو ود کے 70 ماما نالو ود کے کرنا ہے تو پیار تو اے بخشن ہار مولا تو اے بخشن ہار تیرے حسن دیاں کرناں نے چن ستارے یا مولا چن ستارے یا مولا تیرا ہر دم ذکر کرے دے مست نظارے یا مولا مست نظارے یا مولا تیرا ذکر کرے دے رہندے گلشن تے گلزار تو اے بخشن ہار مولا تو اے بخشن ہار تو اے بخشن ہار مولا تو اے بخشن ہار تو اے بخشن ہار مولا تو اے بخشن ہار ہاتھ جوڑا تے ترلے پاوا روما تے کرلاوا میں روما تے کرلاوا میں ہاتھ جوڑا تے ترلے پاوا روما تے کرلاوا میں روما تے کرلاوا میں چھڑ کے تیرا بوا یا رب چھڑ کے تیرا بوا یا رب چھڑ کے تیرا بوا یا رب کیڑے در تے جاواں میں کیڑے در تے جاواں میں توبہ توبہ میری توبہ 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 میری توبہ توبہ استغفار تو اے بخشن ہار مولا تو اے بخشن ہار تو نے اتنا دیا دیتا ہی گیا تو نے اتنا دیا دیتا ہی گیا رخ موڑ دیے دریاؤں کے میں نے ہوا میں اڑنا سیکھ لیا میری اگلی نظر ستاروں پر پھر بھی ہے تیرے سہاروں پر تو اے بخشن ہار مولا تو اے بخشن ہار تیرے در تے آن کھلوتا لے کے پنڈ گناواں دی لے کے پنڈ گناواں دی معاف کری تو سونے ربا معاف کری تو سونے ربا ڈور نہ ٹوٹ جائے ساواں دی ڈور نہ ٹوٹ جائے ساواں دی حشر دیاڑ شرما رکھ لئی حشر دیاڑ شرما رکھ لئی دسیاں بڑے گنہگار ٹھلے بول دے اچھی کہہ دو سبحان اللہ تو اے بخشن ہار مولا تو اے بخشن ہار انا اعطیناک الکوثر وچ قرآن دیا
कौसर साहब जिस नो हौसे कौसर दा तो मालक अल्लाह बनाया, मालक अल्लाह बनाया। दिल विच लैके आए सारे, दिल विच लैके आए सारे सोने नबी दा प्यार। कह दियो तुम्हें बख्शनहार मौला, तुम्हें बख्शनहार, तुम्हें बख्शनहार मौला, तुम्हें बख्शनहार। तेरे लाहौर दे रहन वाला बाबा जी लहरी कोई जानदे ने कोई नहीं जानदे। बाबा जी लहरी दे कलाम साडे पिंड दे रहन वाले मौलाना अब्दुल समद साहब रहमतुल्लाह अलैह पढ़िया करते सन, सानू पता ही नहीं सी। एक दिन पता चलिया लाहौर दे रहन वाले बाबा जी लहरी कमाल कर छड़िया। कहते ने जिमींदारो हल बोंदे हो, पट्ठे गढ़दे हो, वढ़ के मज्जां अगे पाउंदे हो, मज्जां दियां कालियां कालियां थणा विचों चिट्टे रंग दा दुध देण वाला कौन है? अल्लाह देण वाला है। बाबा जी लहरी ने बड़ा कमाल कर छड़िया। दुआ करो अल्लाह दी कबर ते करोड़ा रहमतां दे नज़ूल फरमाए। और जिहड़े शहर दा कलाम होवे ओदे वास्ते दुआ कीती करो। और मौलवियो क़यामत दा दिन होएगा, तुसीं ते कहंदे हो मैं कमाल कर छड़िया, मैं फिर लिखिया, मैं फिर लिखिया। लिखिया किसे दा हुंदा है, ना अपना क्यों करदे हो? कलाम किसे दा हुंदा है? मेहनत बेचारा कम सो कम यार ओदे वास्ते दुआ ही करा छड़ी करो। जिदा कलाम लिखिया होवे, इत्थे मैं कई वेखे ने उन्हां दी उन्हां चिर खिताबत ही पूरी नहीं होंदी जिन्ना चिर विच चमकदे चमकदे शेर नहीं लाउंदे। यकीन जानो लाओ, पढ़न दा कोई हरज नहीं, पढ़ो, तुहानू खुली इजाजत है। लेकिन जिन्हें लिखिया हुआ माज कौसर ने लिखिया हुआ नाम लवो कि दुआ करो अल्लाह माज कौसर नू तंदुरुस्ती देवे। क्यों जी, होना चाहिए कि नहीं? मैं क्या बाबा जी लहरी ने कमाल कर छड़िया। बाबा जी लहरी कोल बेटा कोई नहीं, आप ते फौत हो गए। बाबा जी लहरी दियां बेटियां ही ने। एक दिन मेरा राबता होया बाबा जी लहरी दे दमाद नाल। मैं क्या जी मौलवी मंजूर बोलना, बड़ी मुश्किल नंबर लभया। कहंदा जी बाबा जी ते फौत हो गए ने, उन्हां दा कलाम लिखिया मेरे कोल मौजूद है। यकीन जानो जड़ा वाले तो गड्डी ते चढ़िया, मैं ड्राइवर नूं आख्या चलिए, बड़ा कीमती मुआद है जेड़ा बिल्कुल छुपिया पिया कोई जानता ही नहीं। मैं ते मेरे भाई हजरत मौलाना मोहम्मद इकबाल कसूरी साहब, अल्लाह उन्होंने जन्नतुल फिरदौस अता फरमा, आमीन कह दो। असी दोवें आए, उन्होंने गग्गा पिंड दे विचों लिया, पत्तो की दे नाल गग्गा पिंड दे, उन्होंने उथों नाल लिया, गड्डी च बिठाया। असी बाबा जी लहरी दे घर पहुंच गए। उन्हों की बेटी मिली है, उधरों कागज के टुकड़े पकड़ा रही सी, उधरों कागजां नूं वेख के रो रही सी। ते मैनूं कहण लगी मौलवी साहब, मौलाना इकबाल कसूरी साहब नूं कहण लगी मौलवी जी अल्लाह दा नाम जे, जिथे भी मेरे बाप दा कलाम पढ़ो दे वास्ते दुआ कराया। मैं ते अपना हक अदा कर रहा। बाबा जी लहरी ने कमाल कर छड़िया। फरमाया करते सन, ओ पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने, काले थना विच वेखो तारां बगियां ने, काले थना विच वेखो तारां बगियां ने। ते दुध दे विचों दही ते दही विचों थिंदा ए, मर जाने मालक जिंदा है। हाजत रवा मुश्किल कुशा, हाजत रवा मुश्किल कुशा। बाबा जी लहरी ने कमाल कीता। आंदे ने पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने। लाहौर दे रहन वाले हो, एक वक्त आने वाला है
تسی سانو لبو گے اساں تانوں لبنا کوئی نہیں مولویوں کی کرنا گے دولت نو اللہ دی رضا واسطے قرآن سناؤ قبر چ مل پہ جائے گا آخرت میں مل پہ جائے گا چند ٹکیاں دی خاطر حوض کوثر دا پانی چھڑ دیتا جائے پانی بھی عام نہیں پانی بھی میرے نبی دے ہاتھ والا ہاتھ جوڑ کے مولوی عرض کرنا چاہنا اب پیسے مکاڑ والے ہو ڈیمانڈا کرن والے ہو اگر رستے دے اندر تہاڈی موت واقعہ ہو گئی کوئی پتہ نہیں جنت ملنی ہے کہ نہیں ملنی اگر اللہ دی رضا واسطے سفر کرو رستے دے اندر موت آئی یقیناً اللہ جنت دے دے گا جدوں دے نہ پیسے مکاؤنے شروع کیتے نے گھراں دے گھر بے نماز زیادہ ہو گئے کنجر خانہ زیادہ ہو گیا گھراں چ بے پردگی زیادہ ہو گئی ہے بے دین لوگ زیادہ ہو گئے ہیں جدوں دے مولوی پیسے مکاؤنے شروع کیتے نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں قیامت دا دن ہوئے گا ایک گروہ ایسا آئے گا انہوں نے پانی سیاپا نہیں پلان گے سونے دے برتن نہیں چاندی دے نہیں انہوں نے پانی میں اپنے بگ نال پلاواں گا سیابہ عرض کر دیں سونے وہ کون خوش نصیب ہون گے میرے نبی فرماتے ہیں میرے دین دے مبلغ ہون گے جڑے قرآن بھی سناؤں گے تے اللہ دی رضا واسطے میرا فرمان بھی سناؤں گے تے اللہ دی رضا واسطے اور انہاں دا انتظام اللہ خود کر دے گا مدرسیاں دے نام تے لے کے پیسے فارچونر چوٹن والے ہو دعا کرو اللہ جنت دی سواری دے وے کئی مینا مار دینا تو 23 سالوں کی بنایا اج بھی قرآن لائے ہاتھ رکھ کے کہہ دینا اج بھی میرے کو وہی مکان ہے جڑا میرے ماں پیو میں نے دیتا سی 3.5 مرلے کا اج بھی میرے کو وہی مکان گڈی 12-13 سال ہو گئے 23 سال ہو گئے دین والے پاسے آنے 12-13 سال ہو گئے گڈی رینٹ دی چل دی پی پتہ ہے بھائی ماس کو سنو ایک بندے نے 17 ماڈل گفٹ دیتی مسجد چھوٹی سی میری ماں خمال کا سواری جنت دے دے بھی وہ گڈی ویچی 27 لاکھ دی ویچ لے کے ویچ کے تے اللہ دے گھر نو وسیع کر چھڑا جا کے ویکھو مسجد چندے منگن والیاں نے مدرسیاں دے نام تے مسجداں دے نام تے اپنی کوٹھیاں تے بنا لیاں لیکن اللہ دی رضا واسطے تقریر نہ کیتی اللہ سانو ہدایت نصیب فرمائے کئیاں نے میرا رابطہ تعلق بالکل بائیکاٹ کیتا ہے میں کیتی رکھو یا تیرے میرے گھر دا نقصان ہوندا پیا ہوئے حلال کر دیو کہ نہیں لوگوں چور پہ گئے کر دیو کہ نہیں سونے نبی دے دین دا نقصان ہو رہے ہیں تو میں حلال کیوں نہ کرا یار وہ بھی دن تھے کہ ادھر ہاتھ میں جام اب تو رستے بھی نہ یاد رہے میں خانوں کے سنیے تو کمال کر چھڑیا بابا جی لہری نے فرمایا کر دے سن پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تاراں بگیاں نے تے دودھ دے وچ دہی تے دہی وچ تھندا اے مر جانے مالک زندہ اے مر جانے مالک زندہ ہے بابا جی لہری فرماندے نے انسانا کدے اپنی پیدائش لے نظر ماریا کر تو کی سہتے اللہ نے تینوں کی بنایا اور ٹھڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے ٹھڈاں دے وچ پانڈے رکھے ہوئے نے مرغی دے وچ آنڈے رکھے ہوئے نے تے کدھروں بنیا بندہ تے کدھروں پرندہ اے مر جانے مالک زندہ اے مر جانے مالک زندہ اے ایک دن آخر دنیا چھڑ کے جانا ہے ایک دن آخر دنیا چھڑ کے جانا ہے تیرا میرا بندیا قبر ٹھکانا ہے ایک دن آخر دنیا چھڑ کے جانا ہے تیرا
खबर ठिकाना है ते दस तैनू मैनू रिज़्क कौन देता है पर जाने मर जाने मालक जिंदा है बाबा जी लहरी रहमतुल्लाह अलैह जल्लो पार्क दे कोलों गुजरे ते मोर ने खम खिलारे होए ने ते बाबा जी लहरी कदे मोर दे परां बन्ने वेंदा है कदे रंगा बन्ने वेंदा है बाबा जी लहरी फिर लहर जाके ते पता की फरमांदे सन मोर मैनू छेड़दा है जान जान के नचदा है किवें वेखो खंभ तोड़ के ते मोर दे खंबे खंबे मोर लगी है मैनू विचों गल कुछ होर लगी है मोर दे खंबे खंबे मोर लगी है मैनू विचों गल कुछ होर लगी है ते कहने कि चुगे छोले छाण छाण के मोर मैनू छेड़दा जान जान के ते मोर दी सियाई दी दवात केड़ी है मोर दी सियाई दी दवात केड़ी है मोर नू बनाण वाली जात केड़ी है दूरों दूरों लोग वेखण आने आन के मोर मैनू छेड़दा जान जान के फिर मैनू कहना पवेगा लाहौर दे रहने वाले लौरियो मैं ऐलान करना चाहना या अय्युहल्लज़ीना आमनू अतीउल्लाह व अतीउर रसूल फिर क्यों ना कह देवा असी ते अल्लाह दे फजलो करम दे नाल मरण वाले अबू दियां दुआवां दे नाल मरण वाली अम्मी दियां दुआवां दे नाल इस बात दा ऐलान करदे रहना है शान रब्बुल आलमीन मैं ते गली गली ऐलान करदा रहना जगह जगह ते ऐलान करदा रहना ऐवें नहीं मोमिन कहंदे है दस्तगीर अल्लाह हर शै ते कादर मौला कादर कदीर अल्लाह क्यों नहीं भाई अब्दुल्ला साहब सुनिए हर शै ते कादर मौला कादर कदीर अल्लाह रब बाज सुनावा किसनू मैं रब बाज सुनावा किसनू मैं मेरा कम कदे नहीं अड़िया रब बाज सुनावा किसनू मैं मेरा कम कदे नहीं अड़िया मैं शिरको बिदत दा पल्ला छत तौहीद दा दामन फड़िया ऐवें नहीं मोमिन कहंदे है दस्तगीर अल्लाह हर शै ते कादर मौला कादर कदीर अल्लाह कादर कदीर अल्लाह रब कुल कायनात बनाई है रब कुल कायनात बनाई है ए मन दी सारी खुदाई है ए मन दी सारी खुदाई है तैनू अजे समझ ना आई है उस अल्लाह कोलों डरिया कर जेड़ा कम नबी ने नहीं कीता अज तू ना बंदिया करया कर दर रब दा छड़ के तू बंदिया दर रब दा छड़ के तू बंदिया दर रब दा छड़ के तू बंदिया सर कबरा ते ना धरिया कर ऐवें नहीं मोमिन कहंदे है दस्तगीर अल्लाह हर शै ते कादर मौला कादर कदीर अल्लाह कादर कदीर अल्लाह या अय्युहल्लज़ीना आमनू अतीउल्लाह व अतीउर रसूल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सुनिए जरा दिलां विच होवे अहमद दा खजाना होना चाहिए जेड़े जेड़े चाहते हैं कि वाकई होना चाहिए दिल च सोने नबी का खजाना होना चाहिए मुहब्बत का खजाना प्यार का खजाना हाथ खड़ा करके कह दो सुभान अल्लाह थके तो नहीं
اج تے کم اتاں جائے گا انشاءاللہ، تھلے نہیں آئے گا انشاءاللہ تعالی۔ میری ایک زندگی دا اصول ہے، ایک رات ایک پروگرام پاویں رات 3 بجے دے دیو، مینوں کوئی کال نہیں۔ حالانکہ میرا سفر تاندلیاں والا پتہ ہی ہے بھائی عبداللہ صاحب، ایتھوں کم سے کم 150 کلومیٹر ہے، کوئی پتہ نہیں راہ دھند پہ جائے، لیکن جس مالک دی تعریف کر رہا مالک آپ راہ آسان کر دے گا۔ آج تو 4 سال قبل 5 سال انہاں میرے نال فون تے رابطہ کیتا، مینوں کہنے لگے جی مولوی منظور صاحب، میں کہ جی، کہندا تہاڈی نعتاں سننا دل نوں بڑا سکون ملدا ہے تے بہت زیادہ پریشانی چ بھی ہاں، دعا کر دو تے جدوں تسی لاہور آؤ نا مینوں لازمی ملیا جی۔ پروگرام سی اس دے نال ہی اگے چنگی امبر سدھو دے تھوڑا جا اگلے پاسے صوفی آباد ہے کہ حاجی آباد ہے، صوفی آباد، انہاں نے میں فون کیتا، میں کہا تہاڈے لاہور وچ پروگرام ہے، بیسیکل انہاں دی رہائش شیرا کوٹ دے قریب ہے۔ انہاں موٹر سائیکل کڈیا، سردی دے موسم دے اندر 2 ساتھی آئے، دعا کروائی انہاں واسطے، میرے مالک نے دعا پسند کر لئی۔ میں کہا بھائی تو اللہ نو راضی کرن واسطے ایک کام کر لا، اللہ تیرے معاملات بہترین کر دے گا۔ بھائی ناصر پوچھن لگے کہ میں کی کرا؟ اللہ دی قسم ممبر تے کھلوتا پہلے دی داڑھی منی ہوئی سی، داڑھی کوئی نہیں سی۔ میں کہا تو اللہ دی رضا واسطے نبی دی سنت رکھ لا، تیریاں مشکلیں اللہ آپ پہ حل کر دے گا۔ آج تواڈے سامنے زندہ بیٹھے، اللہ جندت چاہے کام لے لے، کوئی مولویوں دی وراثت نہیں کہ مولوی کام کرانا ساڈ رنگ۔ میں تے میری تے پٹا برادری ہے، نہ کوئی مولوی ہاں، نہ کوئی وڈا شاعر ہاں، نہ کوئی وڈا خطیب ہاں، ایک وہ طالب علم ہے جڑا سب تو نالائق ہاں، لیکن میرے مالک نے پسند کیتا ہے۔ کوئی بندہ ہاتھ کھڑا کر کے نہیں کہہ سکتا کہ میں اپنے پروگراموں دے کسی کو پیسے منگے ہوں۔ ایتھے اس مسجد دے خطیب حضرت مولانا آصف ربانی صاحب، ہاں جی آصف ربانی صاحب سی اس مسجد دے اندر، انہاں میرے کو ٹائم لیا، میں آ گیا۔ تانوں پتہ ہے کہ جڑا والے تو اگے 35 کلومیٹر تاندلے دے قریب میرا گاؤں ہے، ایتھے آیا کم سے کم گڈی دا خرچہ اس وقت 8,000 روپیہ ہوندا سی، انہیں میں نے 5,000 دیتا، میں الحمدللہ پھد کے لے کے نکل گیا۔ میں کہا کوئی گل نہیں، رستے چ گیا، ہنیرا ہو گیا تے شرک پر رک گئے۔ وہ بندہ کہنے لگا مولوی صاحب صبح دا درس تسی دیو، میں درس دیتا، اتھ جڑی مالک نے پھر مہربانی کیتی نا، اتنی مہربانی کیتی، 35,000 روپیہ رب نے اتھوں دے دیتا۔ اگر میں ایک اور تانوں اپنی ویڈیو آن دی ریکارڈ ہو رہی ہے، ممبر تے بیٹھا، اللہ دے گھر وچ بیٹھا، آن دی ریکارڈ 2 سال پہلے دی گل ہے، 5 روزے گزر گئے، کسے نے مینوں 1 روپیہ بھی نہ دیتا۔ ڈرائیور آکھیا کہ امانت علی میرے نال ہوندا سی، کہن لگا مالک نے بڑا تنگ کیتا ہے، کہندا بھی پیسے لے کے آ، عید دے بچیاں دے کپڑے لینے، میرے گھر 40,000 روپیہ پیا سی، میں چکیا تے اللہ دے راہ تے، میں کہا مالکہ تیرے رستے تے دیتا ہے، انتظام تو کرنا۔ گھر والی کہن لگی پتہ نہ مڑ کے تھوڑے دل والیاں بھی ہوندیاں نے، اجے بچیاں دے کپڑے لینے نے، اجے جتیاں لینیاں نے، تو گھروں پیسے چک کے تو گڈی والا دے تو بعد دے لیتا۔ میں کہا جس مالک دی خاطر دیتے نے مالک آپ پہ انتظام کر دے گا۔ وہ رات ہوئی ہے، تقریباً 11 بجے رات دے فون آ گیا، مینوں کہنے لگے جی مولوی منظور صاحب، میں کہا جی، کہنا میرا نام راجہ گل بہار ہے تے یو کے چ رہنا وا، تے یو کے جو کال کیتی ہے تے میں اج رات دی میری فلائٹ ہے، تہاڈا صبح دا ٹائم چاہیے، تہاڈی فیس کتنی ہے؟ میں کہا میری کوئی فیس نہیں۔ اللہ دی قسم ہے، جھوٹے تے لعنت۔ میں کہا میں اللہ دی رضا واسطے آواں گا۔ وہ کہنے لگا جڑے جڑے مولوی دے ٹائم لے آئے وہ سارے نے پیسے ڈیمانڈاں کیتی ہیں، تو کیوں نہیں کیتی؟ میرے منہ چ الفاظ نکل گئے، اللہ مینوں معاف کرے۔ میں کہا پیسہ مکاؤنا کنجراں دا کام ہے، مولوی دا نہیں۔
خیر اس ویلے آ گیا، میں نے فون کیا، میں پہنچ گیا، میں کہ ٹھیک ہے، ایک دل کرے گڈی لے جاواں، ایک دل کرے بس تے چلا جاواں، کی پتہ پھر میں اللہ دی ذات تے بھروسہ رکھ کے میں کہ لیا بھی امانت گڈی لیا، اسی چلے گئے۔ پروگرام دی کوٹھی دے اندر ہویا، کافی لوگوں نے انہیں دعوت کی سی، نواں بنگلہ نواں کوٹھی بنائی سی۔ ٹرن لگا تو انہیں مینوں 400 پاؤنڈ دیتا، میرے ذہن ہے بھی 400 ریال ہے، اس ویلے 28 روپے قیمت سی کہ غالباً 35-40 روپے اتنے سی۔ میں کہا چلو گڈی دا تو کھاتا پورا آیا نا، میں توڑاون لگا نا تے مینوں انہیں کوئی نہ کافی سارے پیسے دے دیتے۔ میں کہا پاجی تسی پولتے نہیں گئے؟ کہنے لگا ایک پاؤنڈ دی قیمت 100 تے غالباً 80 کے 90 روپیہ تے تینوں اور میں ساری دکان دے دوں۔ وہ میرا ذہن میں تھا 40 روپے ایک پاؤنڈ دی سمجھ، یہ ریال ہے، مینوں پتہ ہی نہیں سی پاؤنڈ دی اتنی قیمت۔ گھر آیا مگروں دا فون آیا، کہنا مولوی صاحب اپنا شناختی کارڈ دا نمبر دیو۔ میں کہا خیر ہے، کہنا تواڈے نام تے کوئی اکاؤنٹ؟ میں کہا کوئی نہیں۔ 1 لاکھ روپیہ بلکہ 1000 پاؤنڈ بھیجا، 1,80,000 روپیہ انہیں پھر بھیجا۔ میں کہا کرم والی سیوان دی بھی لوڑ کیوں نہیں، چل ریڈی میڈ لے لئیے، مالک انج انتظام کرتا ہے۔ سانو منگن دا ول کوئی نہیں آیا یار، اللہ دی قسم ہے، سانو منگن دا ول آ جائے نا تے ساڈے رنگا جویں ساڈے کو توحید ہے، جویں ساڈے کو رسالت ہے، جویں اسی اہل سنت ہیں، جویں اسی اہل حدیث ہیں، جے سانو سونے اللہ کو منگن دا ول آ جائے نا تے اسی کدے پریشان نہ ہوئیے۔ اس کرسی دی خاطر بھرا نہ لڑیا، جماعتاں وکھریاں بنائی جاندے ہو، وجہ کی؟ ختم کرو اپنے دلاں دی نفرتاں، عداوتاں ختم کرو۔ آج جتنے مجمع چائے بیٹھے ہو، کوئی بندہ نہیں جڑا اس مرض تو پاک ہوئے۔ بھرا نہ لڑیا، چاچا بھتیجے نہ لڑیا، گوانڈی نہ لڑیا، برادری نہ لڑی، رشتہ دار نہ لڑے۔ ان جیسی ماشاءاللہ قرآن سنن بھی آنے ہاں، جمعہ سنن بھی آنے ہاں، نعتاں سنن بھی آنے ہاں، قرآن دی تلاوت بھی کرنے ہاں، نبی دی حدیثاں بھی سننے ہاں، پر ساڈی سوئی اوتھے دی اوتھے ہی۔ نہ دل تو نفرت ختم کیتی، نہ بغض ختم کیتا، نہ کینہ ختم کیتا، نہ حسد ختم کیتا۔ اج میرے نال اللہ دے گھر چ بیٹھ کے وعدہ کرو، اج جتنے لڑے بیٹھے ہو نا، جا کے دا یار جنہیں پاویں زیادتی تیرے نال انہیں کیتی ہے، وہ دا دروازہ کھڑکاویں، انہوں آکھی میرے بھائی میں سونے دی حدیث سن کے آیا یار، آپ دونوں صلح کر لئیے۔ میرے نبی نے فرمایا جڑا صلح دے اندر پہل کرے گا انہوں حج مقبول دا ثواب بھی لبے گا، وہ دے گناہ منو اللہ نیکی بھی بڑھا دے گا۔ جانا تیرا کام ہے۔ دعا کرو اللہ سانو ایک دوے نال پیار کرن دی توفیق عطا فرمائے۔ اچھو کجا اللہ دی قسمیں آکڑیا رہا ابو جال تے جہنم دا بالن بن گیا، نیوں گیا ابو بکر صدیق تے جنت دا خریدار بن گیا۔ ایتھے میاں صاحب پتہ کی لکھ رہے ہیں، نیوی نو پھل چنگا لگدا تے اے گل کہن سیانے سجنا کولو تے لکھ واری ہو جاندی، پر یار یاراں دا او گلا نہیں کردے تے اصل پری تے اڑاندی۔ ایک گناہ او میرا دنیا ویکھے تے دیوڑ دیس نکالا
बेरीअल वेख के सबक ले ला, पता चले जिहड़ा चंगे काम करता है ना उन्होंने रोड़े भी पैंदे ने, उन्होंने ताने भी लगते हैं, उन्होंने मेहने भी आते हैं, उन्होंने धक्के भी ढींदे ने, उन्होंने मारा भी पैंदियां ने। जिहड़ा चंगे काम करता है ते जिहड़ा भैड़े करता है उन्होंने पुछण वाले कोई नहीं। जनाबे मोहम्मद थकते नहीं गए। हुण माज कौसर की फरमाइश आ गई है जिहड़ी मदीने च खलो के पढ़ी सी, तुहाडे सामने गोश गुजार करना चाहना और यकीन जानिए अल्लाह तुहानू सारे नूं सेहत अता फरमाए। भाजी घंटा गुजर गया, किसी को पता लगा है? ऐ जी अल्लाह की रजा दे फायदे हैं। घंटा गुजर गया, किसी को पता लगा नहीं लगा। आखिरी नाल तो मेरा सलाम, फिर कदे मौका मिले तो हाजिर होवांगा। मैं दुआ करना साढ़े बड़े भाई मुहम्मद अब्बास खुलीक साहब, अल्लाह उन्होंने जन्नतुल फिरदौस अता फरमाए। हाँ ते रियाज तो फरमाइश आई जी जी गली हुंदी मदीने वो मैं सुना तो चुके हाँ। नहीं सुना दे, मैं लाइव सुनान लगा। हाँ भाई तुसी दसो। तो आई फरमाइश जेड़ा मिथु दोबारा सुनदा उनके पैसे लगते हैं। जज़ाकल्लाह जज़ाकल्लाह, अल्लाह तुहाडी जिंदगी जज़ाकल्लाह। चलो इंशाल्लाह माज कौसर साहब की फरमाइश पहले और लाइव चला दो, ये भी मुझे मदीने च ही पढ़ी है, मैं इंशाल्लाह ताला सुनाना। जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं क्या सुनो मौलवियो, कोई कहना हजूर नूर है, कोई कहना हजूर बशर है। मैं क्या अल्लाह की ज़ात तो बाद अगर किसी का मकाम है, किसी की शान है, ओदा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। ला जवाब नो तो ला जवाब रहन दे। ओ मौलवियो तकबीर, अज़मते मुस्तफ़ा, शाने मुस्तफ़ा, मुकामे मुस्तफ़ा, रिफ़ते मुस्तफ़ा, बुलंदिए मुस्तफ़ा। पहले हदीस नात कौंसल पाकिस्तान मौलाना मंजूर अहमद भुट्टा साहब। हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। ला जवाब नो तो ला जवाब रहन दे। ला जवाब नो तो ला जवाब रहन दे। सुबह दी नमाज पढ़े, जोर दी पढ़े, असर दी पढ़े, मगरब दी पढ़े, इशा दी पढ़े, तेरी जबान ते जुमला होवे हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे। ला जवाब नो तो ला जवाब रहन दे। जेड़े दिन दा पढ़िया है रब दे कुरान नो, सीने लाया सोहने नबी दे फरमान नो। जेड़े तो जो मेरे अल वेखो, मेरे अल वीडियो बनाने वाले हो, गली गली बाजार बाजार नगर नगर शहर शहर के अंदर, ये मेरा पैगाम, मेरी जमात का पैगाम, मर्कजी जमीयत अहले हदीस का पैगाम आम कर दो। सुनिए, जेड़े दिन दा पढ़िया है रब दे कुरान नो, सुभान अल्लाह, सीने लाया सोहने नबी दे फरमान लो। इशारियां दे अंदर ही मैं ते पैगाम दे चुकिया। जेड़े दिन दा पढ़िया है रब दे कुरान नो, सीने लाया सोहने नबी दे फरमान नो। छोड़ परा तू परा, छोड़ परा तू परा, छोड़ परा और कोई किताब रहन दे। छोड़ परा और कोई किताब रहन दे। ला जवाब नो तो ला जवाब रहन दे। हजूर दा जवाब नहीं, जवाब रहन दे।
بھائی عبداللہ صاحب حسن و حسین میری اکھیاں دے تارے نے حیدر قرار مینو جان تو بھی پیارے نے حیدر قرار مینو جان تو بھی پیارے نے یہ جنتی نواب نے نواب رہن دے شان اہل بیت مسلک حق مسلک اہل حدیث دعوت مسلک حق اہل حدیث اہل حدیث نعت کونسل پاکستان مولانا منظور احمد صاحب میرے بھائی عبداللہ صاحب کہہ دیو اچھی کہہ دیو سنیے ذرا ہن میں جان دینا نہیں وہ کہندا سان جانا بھی نہیں سنیے ذرا پیار محبت نال دعوت دینا چاہنا جڑے لوگ کہندے نے اللہ دے نال ملا دیندے نے سیدنا حسین نو اللہ نال ملا دیندے نے سیدنا علی نو انہاں نو پیغام حسن و حسین میری اکھیاں دے تارے نے حیدر قرار مینو جان کو بھی پیارے نے یہ جنتی نواب نے نواب رہن دے یہ جنتی نواب نے نواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے میں شرد دن جدوں دھوپ نے ستونا ہے آمینہ دے لالے اودوں کم ساڈے آنا ہے کہہ دیو جڑا اس تو اگے جملہ آ گیا بھائی عبداللہ صاحب سن کے تہاڈا دل راضی ہو جائے گا بڑے قیمتی جملے جوڑے نے اللہ نے محنت کروائی ہے سنیے ذرا میں شرد دن جدوں دھوپ نے ستونا ہے آمینہ دے لالے اودوں کم ساڈے آنا ہے میرے اے غلام اللہ میرے اے غلام اللہ میرے اے غلام نے حساب رہن دے میرے اے غلام نے حساب رہن دے میرے اے غلام نے حساب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے مدنی دی بات سن اللہ فرمان گے تیرے اے غلام سارے جنتاں نو جان گے تیرے اے غلام سارے جنتاں نو جان گے شرک و بدعت کولو شرک و بدعت کولو پاک ہیں جے شرک و بدعت کولو پاک ہیں جے لا جواب نو تو لا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے لا جواب نو تو لا جواب رہن دے خزینے دی بات نہ نگینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر کہہ دیو احمد مصطفیٰ سنیے ذرا خزینیاں دی بات نہ نگینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر کملیا حضور دے پسینے دی بات کر چھوڑ پروں
چھوڑ پرا کیا بات ہے چھوڑ پرا ذکر غلاب رہن دے چھوڑ پرا ذکر غلاب رہن دے لا جواب نو تلا جواب رہن دے حضور دا جواب نہیں جواب رہن دے سنیے ذرا مدینے دیاں گلیاں مدینے دیاں گلیاں دے بارے کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو کبھی کیف و مستی میں آ کر تو دیکھو مزے قربتوں کے اٹھا کر تو دیکھو مجھے پوچھتے ہو کہ کیا ہے مدینہ کبھی تم مدینے میں جا کر تو دیکھو کبھی تم مدینے میں جا کر تو دیکھو پھر کہنا پوے گا فرمائش آئی ہے جدے دے وچوں ریاض وچوں لائیو چل دی پئی ہے تسی بھی لائیو چلا رہے ہو ہر مولوی نے نعت پڑھی ہے دیوبندیاں دے مولویاں بھی یہ نعت پڑھی بریلویاں دے مولویاں بھی نعت پڑھی اہل حدیثاں دے مولوی بھی پڑھ رہے نے لیکن انداز اپنا اپنا ہے کیوں جی ہر فل دی خوشبو علیحدہ علیحدہ ہے اللہ ساریاں دی محبت قبول فرمائے جڑے بریلوی پڑھدے پے نے اللہ انہاں دی محبت بھی قبول فرمائے جڑے دیوبندی پڑھدے پے نے اللہ انہاں دی محبت بھی قبول فرمائے کیوں نہ کہہ دیواں گلیوں دی مدینے دی تورن دا آخر تے میں نے ایک بندے نے پوچھا مولوی صاحب توڑا یزید دے بارے کی خیال ہے میں کہا تینوں یزید مبارک منو حسن و حسین مبارک میری اپنی محبت ہے میرا اپنا دلی ایک سکون ہے یقین جانو صحابہ دی محبت نال اہل بیت دی محبت نال اللہ دے ولیاں دی محبت نال میں ایک عجیب جی کفیت ہے میرے ایک عجیب جی ایک سکون ہے میرے دل میں کسی واسطے کوئی نفرت نہیں کوئی بریلوی ہے دیوبندی ہے کوئی حنفی ہے شافی ہے مالکی ہے حنبلی کوئی اہل حدیث وہابی کوئی بھی ہے اس دل میں صرف آقا دا پیار ہے اس دل میں صحابہ دا پیار ہے اس دل میں اہل بیت دا پیار ہے اس دل میں مالک دا ڈر ہے کوئی پتہ نہیں آسا جڑا تھلے گیا ہے اس اتنا آنا ہے کہ نہیں آنا آسا لمیاں لمیاں لائی پھرنے میں نا پاک پتن دے علاقے دے اندر نا اتنے ایک جتیاں گڈن والا بندہ وہ دے کول میں بیٹھ گیا تے نا وہ نال لکھدا بھی سی جدو فارغ ٹائم ہوندا جدو جتیاں دا کام ہوندا جتیاں بھی گڑدا سی ایویں قدرتی میری نظر پئی ان دے ایک ورقے تے یقین جانو ان دے جملے جڑے نا ماز کوثر صاحب او دا نام سی نصیر الدین نصیر نصیر الدین نصیر کام جتیاں دا کردا ہے موچی بندہ ہے اور مسلک اہل حدیث ہے میں وہ جملے تے جو نظر ماری میں کہا جی تساں لکھے نے کہندا ہاں جی میں تانوں سناواں نا تو تواڈے رونگٹے کھڑے ہو جان اتنے قیمتی جملے جنہاں دا مول ہی کوئی نہیں ماز کوثر صاحب
پہلی وہ ہیڈ لائن تے میری نظر پئی نا تو انہیں لکھیا کدے ایوی بہ کے سوچ آئی باقی کتنی زندگی رہ گئی کدے ایوی بہ کے سوچ آئی باقی کتنی زندگی رہ گئی کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی کدے ایوی میں کے سوچ آئی باقی کتنی زندگی رہ گئی کوئی کرنے والا کم کر تو جس خلق آ اس دی شرم کر تو نہ اتنے یار جرم کر تو تینو خبر قرآن دی کہہ رہی کدے ایوی میں کے سوچ آئی باقی کتنی زندگی رہ گئی اندے کوٹھیاں یار بنائیاں نی نال بلڈنگاں خوب سجائیاں نی اندے لتاں یار جمائیاں نی جویں سند جیون دی ڈھہ گئی کدے ایوی بہ کے سوچ آئی باقی کتنی زندگی رہ گئی میں اگلے دن گیا تو بزرگ فوت ہو گئے انہوں نے لفظ اور یار دعا کرو اللہ ساڑھے دلان دی نفرتہ ختم کرے منو کہنے لگا توڑا یزید بارے کی خیال ہے میں کہا تو انہوں یزید مبارک منو حسن و حسین مبارک تو یزید دی وکالت کر قیامت والے دے ان دے چنڈے تھلے ہوئی میں حسن و حسین دی شان بیان کرانگا میں انہوں دے چنڈے تھلے ہوانگا اے میرے جملہ صرف ایک ہی ہوئے گا تو بڑا قیمتی ہوئے گا ماز کوثر صاحب انہوں میں جدو جواب دیتا نا میں کہ سن کوئی جل دے تے جلے میں جلاوانگا میں تے رتبے حسین دے سناوانگا کوئی جل دے تے جلے میں جلاوانگا میں تے رتبے حسین دے سناوانگا میں تے رتبے حسین دے سناوانگا حسین یارو میری اکھیاں دا نور حسین یارو میری اکھیاں دا نور حسن میرے دل دا سرور حسن میرے دل دا سرور ہو جیڑا مندا نہیں انہوں میں مناوانگا میں تے رتبے حسین دے سناوانگا میں تے رتبے حسین دے سناوانگا حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہیں حسین تیرے خیال ورگا کسے نو آیا خیال کوئی نہیں حسین تمہیں وفا دا مرکز حسین تمہیں صبر دا سیرا رسول نبیاں دا کردہ اعلان حسن میں میرا حسین میرا حسین میرا پھر کہنا پوے گا اہلی دا پیارا آئے تے فاطمہ دا چین ویڑے ویچ نالے نال کھیڑ دا حسین ویڑے ویچ نالے نال کھیڑ دا حسین اہلی دا پیارا آئے تے فاطمہ دا چین ویڑے ویچ نالے نال کھیڑ دا حسین حسین جڑے جڑے سیدنا حسین نال پیار کر دے ہو اہل بیت نال صحابہ نال پیار کر دے ہو ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم تسی میں اپنی جگہ تے بھائی ماز کوثر صاحب بھی مدینہ چمرہ کر کے آنے دعا میں انہاں تو انشاءاللہ کراواں گا ادھر نہیں آؤ نا میری گل مان لو چلو ملا